3500 روپے بل لگا لے 3500 روپے بل لگا لے مزید ہی بدے دا بوٹا دا بھی بل داخل کو خزانہ ڈاک 3500 روپے بل لگا لے مزید ہی بدے دا بوٹا دا بھی بل داخل کو خزانہ ڈاک 3500 روپے بل لگا لے مزید ہی بدے دا بوٹا دا بھی بل داخل کو خزانہ ڈاک 3500 روپے بل لگا لے مزید ہی بدے دا بوٹا دا بھی بل داخل کو خزانہ ڈاک 3500 روپے بل لگا لے مزید ہی بدے دا بوٹا دا بھی بل داخل کو خزانہ ڈاک 3500 روپے بل لگا لے مزید ہی بدے دا بوٹا دا بھی بل داخل کو خزانہ ڈاک 3500 روپے بل لگا لے مزید ہی بدے دا بوٹا دا بھی بل داخل کو خزانہ ڈاک